اور حضور سلطان صاحب دا دربار او ہے میں ہن تا دسا کہ میرے والد کہندے سن کہ اینو خان خانہ کیا کرو اینو خان خانہ کیا کرو جڑی کام اولیاء تے اللہ تعالی دے سارے اللہ تعالی دے رسول دے زندہ نشان دے دربار ہے میں اک دن شکر وچ پچھیا کہ حضور خان کا اور دربار وچ کی فرق ہوندا ہے انہاں فرمایا کہ دربار او ہوندا ہے جتھے اللہ رسول دی کچڑی لگدی ہے سبحان اللہ ہمیشہ ہر بندے نو حق ہے مینوں نہیں تانوں نہیں میری نظر وچ سب مسلمان نے نبی پاک دے امتی نے نبی پاک دے اور سی سب ایک ایک کی مٹی چوں بڑے ہیں بڑے کی کپڑے سب جانا بے شک اور جڑا انسان مرن تو بعد لوگ انہوں چار لفظاں دا اچھا یاد کر لین وہی بندہ اچھا ہوتا ہے ہوں اے بھی نہیں گل کہ وعدے کرو اور پھر پورے نہ کرو قسماں انہاں چیزاں دا جڑا ہے کیونکہ سیاست تو سلطان العارفین خود بھی دور رہے میں تمہیں اج ایک حقیقت دسدا پیا کہ حضور نو جڑا شاہ جہان سی اورنگزیب دا بادشاہ انہیں 80,000 بیگے زمین دتی انہاں ساری اللہ دی راہ تے خرید کر دتی کمڑلا نہیں سی رکھیا انہاں دے اندر لالچ نہیں سی اس لیے ذکر ہو جڑا سی اے نبی پاک دی اور اللہ تعالی دی کچہری چ انہاں نے ملیا کیونکہ باقی اللہ ہو پردہ تے ہر کوئی ہے اللہ ہو پردہ تے مگر اللہ ہو ہونا کچھ ہور ہے تو فنا ہو جا اور تیرے اندر اللہ دا نور رہ جائے سبحان اللہ وہ لذت دے ہوندے کہ دونوں جہان قربان ہے کہ عرش فرش